دیا وطن تے منگن دعا موسیٰ کاظم وطن تے دیا وطن تے منگن دعا موسیٰ کاظم وطن تے دیا وطن تے منگن دعا موسیٰ کاظم وطن تے دیا وطن تے منگن دعا موسیٰ کاظم وطن تے دیا وطن تے منگن دعا موسیٰ کاظم وطن تے دیا وطن تے منگن دعا موسیٰ کاظم وطن تے دیا وطن تے منگن دعا موسیٰ کاظم وطن تے دیا وطن تے منگن دعا موسیٰ کاظم وطن تے سادات رلی کل ملکات دساں ستویں امام دہالے جندا پتر ستائی خراسان دے وچ اتے پیو بغداد وچ آلے تے جاندی دی موئی کم شہر دے وچ تے جندا کوئی نہیں وارث نالے کھا قید گئی پردیسی کو جڈا گزریا 14واں سال وطن تے منگن دعا موسیٰ کاظم وطن تے دیا وطن تے منگن دعا موسیٰ کاظم 24 رجب شام میرے آقا سرکار امام موسیٰ کاظم علیہ السلام دیا دیاں کلیم امامت دے 7ویں تاجدار دیا دیاں مادر اللہ نماز مغربین ادا کیتی ہے ماں دے پیرا تتلا کے دن اماں ناراض نہ تھی میں سا تیرے گلو مسئلہ پوچھنا ہے رضا دی موت یوانی میریاں دیاں پوچھو کیا کڑ چاندی آؤ شہدانیاں دیاں نی اماں جن ناراض نہ تھی میں تڑا سڑا بابا کتے میری پاک سین دیانی تھوڑا بابا بغداد دا کہہ دیئے شہزادیاں دیانی اماں ساڑے بابے نو کتنی دیر ہوئی ہے کتنا عرصہ ہویا ہے بغداد جو قید ہویا میری سین دیان دیئے 14 سال شہزادیاں دیانی اماں ساڑے بابے نو 14 سال جو ہے زندان جو قید ہویا ساڑے بابے دی کسے ملاقات ہی کی دیئے یا کوئی نہ میری پاک سین رضا دی موت مستہ دیوار نہ لگائے بی بی رو کے آدھیے کئی گئن لیکن ولیا کوئی نہیں شہزادیاں دی آواز نہیں اماں سن اجازت دے اساں بابے دی ملاقات ونج کریے میری سین دی آواز نہیں بڑی مجبوری ہے تسا امام دیاں دیاں ہو امام دیاں بھیناں مجبوری ہے نہیں اجازت دے سکتی ہاں اتنی اجازت دینیاں تسا بابے نو خط لکھو جڑا خط لکھن دا نام ہے امام اجازت دے سی منو کوئی اعتراض نہیں خط لکھن دا نام ہے دردالے اور ساریاں بی بی ایک مسئلے تے آن اکٹھی آنیاں کہیں بی بی دی آواز نہیں ہے بابے نو خط میں لکھنا ہے کوئی بی بی آدھی ہے بابے نو خط میں لکھنا ہے سب تو آخر تے او بی بی آئیے جڑی رضا دی بھیڑ تے کم دیوار سین آئیے آکہ دیئے میرے بابے نو کوئی خط نہ لکھے بابے نو خط میں لکھنا ہے سین کاغذ قلم دوار کھن کے آئیے بی بی آدھی دیاں والے پردیس دے وچ تے نہیں راندے دیر زیادہ جے کوئی مجبوری بن گئی لکھے پند بغداد دراد بی بی اجت لکھے
کرے سوں تے ساڈے دل دا خاص ارادہ اساں نہیں چاہندیاں رلے جنگلاں وچ وہ سن چھوٹا ویر رضا وطن تے منگن دعا موسیٰ کاظم وطن تے آتیا وطن تے منگن دعا موسیٰ کاظم وطن تے ستواں لال ولایت دا موسیٰ کاظم وطن تے ستواں لال ولایت دا موسیٰ کاظم وطن تے بی بی آدھی تو کیڑے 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 جرم چ قید ہے بابا تیری کیوں سنگین سزا ہے اساں سنیا ہے زندان دے وچ وہ نہیں لبدی بہن دی جا تڑیاں دیاں ملگاد گدیں سکو خط وچ دے اطلاع بغداد دے وس دے انگنا آکھن دا کوئی نہیں پتر بھرا وطن تیرا ڈی آرام نہ رات کو چین انگڑی روندی کر کر وین ڈی آرام نہ رات کو چین انگڑی روندی کر کر وین ہر ویلے روندا ویر رضا موسیٰ کاظم وطن تیرا ہر ویلے روندا ویر رضا کاظم وطن تے آدیاں وطن تے منگن دعا موسیٰ کاظم پنجی رجب کو فجر ویلے تے بغداد دے شہر وچالے ہویا ہی ایک اعلان جو قبر دے وچ ہو گئے کھل زہرا دے وال کوئی قیدی مر گیا قید دے وچ کوئی قیدی مر گیا قید دے وچ جندی قید ہے 14 سال تے جے کوئی وارث ہے تاں جلدی آوے اوندا ماں کے میت سنبھال کاظم وطن تے کڑیاں والے ایک قیدی دا 4 روپے مزدور جنازہ کڑیاں والے ایک قیدی دا 4 روپے مزدور جنازہ رکھیا پل بغداد تے جا موسیٰ کاظم وطن تیرا رکھیا پل بغداد تے جا موسیٰ کاظم وطن تیرا دیا وطن تے منگن دعا موسیٰ کاظم وطن تیرا قبلہ میرا کا سرکار امام موسیٰ کاظم علیہ السلام زہر ملیے میرا کا روح کا فسن سری جو پرواز کر دیا ہے مزدوران میت چایا ہے پھولے سرات تے آکے مزدور جنازہ رکھ گئے ایک شخص ہے جڑا کفن نچائی کھلوتا ہے عرصے دے بعد دی پئیے نگاہ پھولے بغداد تے نگاہ ماری اس کیا ٹھیک میت جانت قیدیاں والا کمبل
ایک بیوی ہے سیال عباس متھے موت دی پٹی بدھی ہوئی ہے کسے ویلے کہے پاسے ویندی ہے کہیں ویلے کہے پاسے ویندی ہے وعدے میں قریب گیا تے جا کے آکھے بی بی تو کون ہے بی بی آواز دے کے دیے میڈا بچڑا ہے تے میں زہرا ہوں جڑا زہرا دا نام آیا ہے جلنی دے نال میت دے قریب آیا ہے میت دے چہرے تو قیدیاں والا کمبل ہٹایا سی نگاہ پئی اس اپنے امام رو دیکھ کے دیوار نال ٹکر ماری سی کیا دا ہے پھلتے میت بے وارث کہندا کوئی نہیں روون والا جیندا پھلتے میت بے وارث کہندا کوئی نہیں روون والا جیندا کلی روندی مازارا موسیٰ کاظم وطن تیرا کلی روندی مازارا موسیٰ کاظم وطن تیرا دھیاں وطن تے منگن دعا موسیٰ کاظم وطن تیرا دھیاں وطن تے منگن آواز آندی ہے جیتھی بے وارث مرنا ہے تے مولا انج بغداد وچالے تے میں کو نوکر سمجھ کے آنکھیں ہائی یا درد رسیدہ گال آواز آندی ہے میں اپنی دیاں گنیاں تے تڑی میت تے اپنے نالے تے جڑیاں رومن ہا تیری لاش تے کوئی کھول کے سر دے دھیاں وطن تے منگن دعا موسیٰ کاظم وطن تیرا ہے عباس کو بہو ارمان مولا تیرا تنگ زندان ہے عباس کو بہو ارمان مولا تیرا تنگ زندان کر سے کیوں نماز ادا موسیٰ کاظم وطن تیرا کر سے کیوں نماز ادا موسیٰ کاظم وطن تیرا دھیاں وطن تے منگن دعا موسیٰ کاظم وطن تیرا کل دنیا تو ایک مسئلے دا تی پرواز جواب اج منگدا ہے 8 پار مسلسل کوئی قیدی زندان چ نہیں کھڑ سکدا ہے وچ قید خانے جٹوی کھا لنگدا ہے جند 14 سال رکو وچ گزرے دسو قیدی کیڑے رنگ اے عباس کو بہو ارمان مولا تیرا تنگ زندان ہے عباس کو بہو ارمان مولا تیرا تنگ زندان کر سے کیوں نماز ادا موسیٰ کاظم وطن تیرا کر سے کیوں نماز ادا موسیٰ کاظم وطن تیرا دھیاں وطن تے منگن دعا موسیٰ کاظم وطن تیرا دھیاں وطن تے منگن دعا موسیٰ کاظم وطن تیرا دھیاں وطن تے منگن دعا تاریخ
ہے جگ تو عجاب نصیبے گیا کر خاتون دے پترا کو بغداد دا شہر غریب ایک میاں دی اٹھی زندان وچوں تے جندے دفن دا حال عجیب اتھوں پل بغداد قریب یا قبرستان قریب وطن تے منگن دعا موسیٰ کاظم وطن تیرا کڑیاں والے ایک قیدی دا چاٹر پہ مزدور جنازہ کڑیاں والے ایک قیدی دا چاٹر پہ مزدور جنازہ رکھیا پل بغداد تے جا